بڑی زندگی تیرے نال گزاری ہے بڑی تیرے بچیاں دی ماں وایا تے میں تر چلی ہاں اگر میرے کول زندگی دے اندر تساں آواز ماری ہوے تے میں نہ سنی ہوے علی فاطمہ حد جوڑ دی ہے مینوں معاف کر دیا نے مولا جدی نے سیدہ فاطمہ دے ہاتھ چھڑا کے آپ ہاتھ جوڑ لے فرمایا فاطمہ لما کر میں تیرے تے بڑا راضی ہاں تو نبی دی بیٹی ہے میں بڑا فقیر دیا بندہ سا ساری عمر میرے نال گزاری میں تیرے تے راضی ہاں تے سیدہ فاطمہ فرماتی ہیں نہیں یہ میری دوسری وصیت آج تک کسی نے میرا قد بھی نہیں ویکھیا جدوں میری روح نکل جائے میرا جنازہ رات نو لے کوئی اشارہ کر کے اے نایا کہ او میرے کو نبی دی بیٹی دا جنازہ جا رہے علی میرا جنازہ بھی رات نو لے کے جایو اینی گل کر کے سیدہ زارا فرما دیا نے علی میں تر چلی ہاں میرے پترا نال پیار کرمائی علی میری بیٹی زینب دا خیال رکھی جنہ دیاں ماوا مر جاندیاں نے او ساری عمر کندا نہ لگ کے روندے نی علی میری اولاد نو رونا دیوی مولا جدی فرما لگے فاطمہ میں تیری اولاد نہ پیار کراں گا اے بس تیری نہیں اے تے میری بھی اولاد اے اینی گل کر کے سیدہ زارا فرمادیاں نے علی میں تر چلیاں جنت البقیع چ میری قبر بننی اے علی مینوں بھل نہ جائی میری قبر تے آوندیاں جاندیاں رہیا جے اپنی بیوی سمجھ کے نہ سہی محمد دی بیٹی سمجھ کے آ جائی مولا علی دیاں اکھاں چ اتھرو جاری نے اے تیرے امام حسن تے حسین میرے نبی دے روضے تے جا رہے تے دو سونیاں صورتاں سامنے آ گئیاں اوناں آ کے فرمایا پترو گھر چلے جاؤ حسن تے حسین فرمایا دسو تسی کون فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل علیہ السلام اج سارے نبی تواڈی اماں دی روح دا استقبال کر رہے نے امام حسن تے حسین روندے گھر آئے آ کے دروازہ کڑکایا اماں جائی نا تیرے پتر آوندے نی دروازہ کھولیا دوواں پتراں نے آ کے ماں سر رکھیا ادے ماں دے نال گلاں پہ کر دے سیدہ زارا دی روح پرواز کر گئی ماں والے ماں دے کول اے تے سہ فریاد لے جاوے مویاں ماں اے چوپ کر جاؤ